شريف تلوت گئے شام دی تھکی ہوئی سین راضی ہو گئے ملک وری آدا شریف تلوت گئے جڑی آدی بابا نجف چھوڑ دیا رول گیا نی صدقی ہوں ہاں صدقی ہوں ہاں ایک کو میں وینو جدتے فاتح شام سین میں نے مصائب دی خیرات عطا فرمائی برا مان اندن بینا دا چلو میں مضمون نہ پڑھ دا بھائی نو ممبر دے ماں تو آڑی محبت ہی چتنا پڑھ گیا سیدان تو آڑا مہمان ہاتھ با دیکھلو تھا پنج بھیرا ہومن نا اللہ تو آڑے بھیرا ماں دے جوڑ سلامت رکھے آج اسا پتران دے جوڑ سلامت رانے سایا سلامت روے پنج بھیرا ہومن پنج بھیرا ہومن دلیر ایک کوئی ہوندے جڑا چوہاں بھیراوان دا مان ہوندے سیدان بابا جی تشریف فرمانے جھولی چاہ کے دعا مانگدان اللہ نہ کرے اللہ نہ کرے اللہ نہ کرے کہندہ وہ مان بھیرا مر ونجے تو اڈی آئے دی قسم پچھلے چوہاں تے اوکھی بن جاوے نا تے مشکل دا حل نہ نکلے تے ایک بہد گلی چپائیں پاکے دن یار ارمان کھا گیا آج جو دلیر بھیرا موجود ہوندہ پینڈ مکو آلیو قسمت پاک بطول دے غریب پتر دی ہر ضرب دے کمینہ تماشا مار کہہ دے ہون غازی بلا او کتھے تیرا مان پھرا تو آدھا ہمیں عباس دی زندگی چھ میری نو لکھت تک نہیں پھلدی ہون ساڑ غازی ڈا سا بھریا مظلوم کربلا تو سید رو کے فرمارن جمیں دل لدائی مار جنوال چھونا منے ان او بغیر بازوان دے ستا بھی بلکل قریب تو اکو وین اس وجہ تو وین کرنا چاہنا آیا میں گا من متیو ناراض ہوئے شہنشاہ باس تیڑا نا ہی میڈے پتر دے نا تے میں زخمی ہاتھ نال مسلے تے دعا ماں منگ دی رہی ہیں اس پتر پاس تے بی بی دی دعا دا ایک وین پہ کر دا اعلان ہو یا تبل وجہ بغیرت ہس کے آدھے رہنا سا علی دیاں دیاں دا مان زین تو لہڑے تھے ایک جملہ بٹا کے اکھا مکانی دیر سارے مکانی ازادار ہو رہے مکانی ہو رہے ازادار ہو جڑا حسین دے بندے دے مکانی بابا اوکو آدھن جڑا شام دی تھکی ہوئی سین دے بندے دا ہوئے تو سا دھیر مکانی تشریف فرماو اے اعلان تبل وجہ ٹبیاں چھ اساں لی دیاں دیاں دا مان زین تو لا دیتا ہے جملہ بٹا کیا کھا بغیر تانے دے کیا دن اساں علی دیاں دیاں دا برکا زین تو لا یا سیدہ شبیر پتر دی لاشت کیمیں ہیں تو سن جان دیو نا جانو با جانو سب تو اکھے پتر دی لاشت آئے انجے گلے سب تو اکھی شہادت حسین دی علی اکبر دی ہے نا ہون وین سنائیں بے شک پتر دی لاشتے اوکھ آئے حسین جڑا حسین سنائیں نا میرا غازی زین تو لہ گئے ایک ایک قدم تے نو نواری موں دے بھار جھندہ ہے پس مقامہ میرا دی لاشتین بلا تشبیح دو قدم دور بغیر بازوان دے لاش شبیر موں دے بھار جھنے کوشش کیتی ہے بھران و چاما نہیں چاہیا گیا پھر جھنے اکبر دا بابا پھر کوشش کیتی ہے بھران و چاما نہیں چاہیا گیا پھر تریجی وری جھنے بھرا دے لاش دے تڑپی لاش المالے دی حسین فرمیندن غازی کیوں بیچائے میں تنو نہیں پتا منو اکبر مکا گیا ہے کیوں نو چمیندہ ہون تڑپے فضل دا بابا
جڑی کٹیاں رگاں چوں آواز آئی او وین سناواں چا حسین فرماندے نے کیوں بے چینے تڑپے فضل دا بابا روکیا دے میڈی لاش نہ چا میں اکبر نہیں ہائے حسین ہائے حسین میڈی لاش نہ چا عباس نے رو فرمایا میں وے دریا تے ٹیک کے تلیاں بوں او کیا اکبر اگلی گل بڑی اوکھی تہاڈے ہنواں دی قسم اگلی گل بڑی اوکھی اگلی گل سید بڑی اوکھی ہے میں وے دریا تے ٹیک کے تلیاں بوں اوکھا اکبر حسین آدن پتر جا چایا تن کیوں نہ چاوا ہن تڑپا غازی آدن تن گل وچ اکبر لے پئی پایا تیڈا پتر نے ساتھ نبھایا روکیا دے میڈی ہے مجبوری میڈے ہاتھ کوئی نہیں تو تھکا اے زہرا غازی آدھے تیرے پتر مارے گئے جی کی بابا اب پتران دیا خوشیاں جی تیرے گل وچ اکبر بائی پائیا تیرے آئے حسین جی بابا میڈی ہے مجبوری میڈے ہاتھ کوئی نہیں تو تھکا اے زہرا اتھو تائیں بابا جی ہر ذاکر میڈے وین پڑھے تسا لکھا واری سنے جڑے یہ وین کوئی پڑھ دے مومن برداشت نہیں کریں دے میڈے دلا دے میں اس وین دا جوابی وین تو کوئی سنا ہوا حسین سن دے رہن المالے دی لاش پوا گئی میڈی لاش نہ چاہ میں اکبر نہیں اکبر دے بابے تمین بلندو ہیں مظلوم میں کربلا امامہ کمر نل بد دائے امامہ دا ایک پاسا ڈھلا چھوڑے سید فرمین نے فضل دا بابا وطا کیا کہ لاش کروڑ بدلی آواز آئی میری لاش نہ چاہ میں اکبر نہیں اکبر دے بابے دا وین آیا ہے پیرا دیاں کٹیاں رگت متھا لگا ہے وین کر کے پیاد ہے چلو اکبر وانگ میں نہیں چہدا تے کو قاسم وانگ آئے حسین او چلو اکبر وانگ میں نہیں چہدا